अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट्स, मैं हूँ आपका उमर सर। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। आज एक हफ्ते के बाद आपसे रूबरू हो रहा हूँ, तो आज हम जिस एक्सरसाइज पर बात करेंगे वो है एक्सरसाइज 8.3 क्लास 10th एनसीईआरटी मैथमेटिक्स, विच इज़ बेस्ड ऑन ट्राइगोनोमेट्रिक रेशियोज ऑफ कॉम्प्लीमेंट्री एंगल्स। तो इसका जो पहला क्वेश्चन है वो है हमारे पास, इसमें तीन पार्ट दिए गए हैं। पहला पार्ट है साइन 18 डिग्री डिवाइड बाय कॉस 72 डिग्री। मगर एक बात आपको जहन में रखनी, जब हम इस क्वेश्चन को सॉल्व करेंगे तो आपको एक बात जहन में रखनी चाहिए कि अगर हम साइन 18 को खोलेंगे तो कॉस 72 को ऐसे ही रहने देना है। अगर हम कॉस 72 को खोलेंगे तो साइन 18 को ऐसे ही रहने दो। तो पहले हम यहाँ पर बात करेंगे, हम साइन 18 को ब्रेक करेंगे, बाद में देखेंगे इसका आंसर क्या निकलता है। तो सॉल्यूशन हमारे पास क्वेश्चन है वो ही है साइन 18 डिग्री डिवाइड बाई कॉस 72 डिग्री। ठीक है, ये चॉइस नेक्स्ट क्वेश्चन क्वेश्चन चॉइस है। अगर साइन 18 डिग्री डिवाइड बाई कॉस 72 डिग्री, अगर उस साइन 18 डिग्री खोलों कॉस 72 डिग्री थावन इतने कहीं। ठीक है, अगर इस कॉस 72 डिग्री खोलों तो साइन 18 डिग्री थावन है इतने कहीं। ठीक है, तो इस करो कम इस खोलों साइन इस खोलों साइन 18 डिग्री। ठीक है, बह के लिखे साइन 90 माइनस 72 डिवाइड बाई क्या बोल कॉस 72। ठीक है, कॉस 72 क्या, अगर बह नम थन वाल दुसत तथ क्या रोज मे 18। अगर मे अगर बह यानि नम थन वाल क्या नम थन अगर बह चट क्या दुसत तथ क्या रोज मे 18 डिग्री। ठीक है, रोज 18 डिग्री। तो यह नेर बराबर फार्मूला पोर्मुत साइन 19 माइनस थीटा, साइन 19 माइनस थीटा बराबर कॉस थीटा, थीटा बदल क्या 72 डिवाइड बाय बोन क्या कॉस 72 ये तो यह कैंसल आंसर क्या द्रा अमुक 1। ठीक है, गो गिकस पार्टस क्या द्रा आंसर 1। दुम पार्ट दुम पार्ट टेन 26 डिग्री, टेन 26 डिग्री डिवाइड बाई टेन कॉट 64 डिग्री, कॉट 64 डिग्री। ठीक है, ये है हमारे पास दूसरा पार्ट। तो इसको सॉल्व करेंगे कैसे, देखो यहाँ पर टेन यानी टेन मैं लिख सकता हूँ ना, टेन 90 माइनस 64 डिवाइड बाई कॉट 64 डिग्री। अगर वह नम थन कर कॉट 64 तथ नेर मे बराबर 100 डिग्री। ठीक है, गो टेन मगर यह पोर्मुत फार्मूला टेन 90 माइनस थीटा, थीटा बदल क्या कॉट डिग्री, टेन 90 माइनस थीटा बराबर कॉट थीटा, थीटा बदल 64 डिवाइड बाई बोन क्या कॉट 64, 64 कैंसल आंसर क्या बचा 1। ठीक है, गो अमुक पार्ट आंसर ते द्रा 1 तो हम पार्ट आंसर ते द्रा 1। ठीक है, बिफोर यू पोज द वीडियो टू नोट इट डाउन। Now our third part is cos 48 degree minus sin 42 degree, 542 degree. देखो क्वेश्चन वनान दपान ये क्वेश्चन वनान बस चुस cos 48 degree बे हसा चुस sin 42 degree। ठीक है, sin 40 degree तो करे सही मन मन कॉम्प्लीमेंट्री एंगल्स बुझु क्या नियर मोन यानी क्या नियर अमु कौन सा। ठीक है, गो अतः इसीलिए क्वेश्चन सॉल्व करो ये हूँ तुम दोनव या अको चीज तुम खोलो दया मज अगर तुम यह खोल यह थोन ये इतने कट। ठीक है, या यह हेको खोल यह थोन इतने कट। ठीक है, बह खान खोलन गोडन बल कॉस 48 डिग्री नम थन क्या वाल बह तत रोज मे 48 बह नम थन वाल दी तत क्या रोज मे 48। ठीक है, माइनस साइन 42 डिग्री जब मैं 90 में से 42 को कम करूंगा तो वहां पर निकलेगा मेरा 48। तो हमें पता है कॉस 90 माइनस थीटा, थीटा के थीटा यहाँ पर 42 डिग्री दिया गया है, तो कॉस 90 माइनस थीटा किसके बराबर होता है साइन थीटा, साइन थीटा, थीटा बदल क्या लिख बह 42 माइनस योर तो क्या साइन 42,
42 ٲس ساین 42 ٲس والو فسٹ ساین 42 تہٕ آنسر کیٛاہ نیرِ 0. ٹھیٖک چھا؟ نو سو اَوَر فورتھ پارٹ اِز کوسیک 31 ڈگری ماینس سیک 49 ڈگری. یتھ تہِ کرٕ بہٕ کٲم یا بہٕ کھولن یہِ, ٹھیٖک چھا, یا یہِ کھُلتن یہِ ہُہ, وٕنکیٚس کھولن أسۍ ہُہ, کیازِ ٹھیٖک چھا, بہٕ تھاوَن کوسیک 31 ڈگری تھاوَن یِتھے, ٹھیٖک چھا, سیک سیک 90 کیاہ کرٕ بہٕ کم, تَتہِ روزِ مےٚ کُنہٲٹھ, ییٚلہِ بہٕ 90 والہٕ 30 تَتہِ کیاہ روزِ مےٚ کُنہٲٹھ, ٹھیٖک چھا, گوٚو سُہ نیرِ مےٚ برابر کوسیک 31 ڈگری, کوسیک 31 ڈگری ماینس سیک 90 ماینس ٹھیٖٹا چھُ آسان برابر کوسیک ٹھیٖٹا, ٹھیٖٹا بدلہٕ کیاہ چھُ 31 ڈگری, گوٚو بہٕ لیکھ کوسیک 31 ڈگری, یتھ وسہِ یہِ تہٕ آنسر تہِ کیاہ درٛاو اَمیُک 0. ٹھیٖک چھا, بِفور یوٗ پوز دَ ویٖڈیو ٹُو نوٹ اِٹ ڈاوُن. Now students, the second question is, prove that, show that tan 48 degree, tan 23 degree, tan 42 degree, tan 47 degree is equal to 1. हमें लेफ्ट हैंड साइड किसके बराबर देखाना है, राइट हैंड साइड, ठीक छा, यानी राइट हैंड साइड या लेफ्ट हैंड साइड छा इस हाउन बराबर, यानी आज लेफ्टस मुझ दे टेन 48 डिग्री, टेन 23 डिग्री, टेन 42 डिग्री, टेन 47 डिग्री, ये छा इस हाउन बराबर, यानी राइट हैंड साइड इज इक्वल टू 1. ठीक छा, वुछ हुआ तत क्या क्वेश्चनस मुझ, अगर उस थोड़ा करो क्वेश्चनस कुन दिमा ध्यान, क्वेश्चनस कुन दिमा ध्यान, वुछु, अगर उस ये चीज वुछु, یہِ چیٖز ٹین 23 ڈگری تہٕ ٹین 47 ڈگری, ٹین 23 ڈگری تہٕ ٹین 47 ڈگری, اگر بہٕ یہِ کھولن بہٕ ہیٚکہٕ نہ لیکھِتھ ٹین 90 ماینس 23 ڈگری, تَتہِ روزِ مےٚ 47 ڈگری, ٹھیٖک چھا, پَتہٕ وٕچھ تۄہہِ یہِ تہِ, اگر بہٕ یہِ کھولن, اگر بہٕ لیکھٕ ٹین 90 ماینس 42, تَتہِ کیٛاہ نیرِ مےٚ 48, ٹھیٖک چھا, گۄڈنیٚتھ کرٕ بہٕ کٲم, یِم اَنکھ بہٕ أکسٕے یِمہٕ, یعنی بہٕ لیکھن 23, اَتھ سۭتۍ اَنہٕ بہٕ کیاہ ٹین 47 ڈگری, گوٚو بہٕ لیکھٕ وی ہیو ٹین 48 ڈگری, اَتھ سۭتۍ اَنو أسۍ ٹین 42 ڈگری, ٹھیٖک چھا, بیٚیہِ چھُس ٹین 23 ڈگری, 23 ڈگری, اَتھ سۭتۍ اَنو أسۍ ٹین 47 ڈگری, ٹھیٖک چھا, تھٲیتو وۄنۍ نظر, یہِ لیکھٕ بہٕ ٹین 48 ڈگری, یہِ ہیٚکہٕ نہ بہٕ لیکھِتھ 1/cot 42 ڈگری, چیک کر لو ٹین کَمیُک اُلٹہٕ چھُ آسان کاٹ, یعنی ٹین چھُ آسان اِنوٲرٕس کَمیُک, کاٹُک, ٹھیٖک چھا, یِتھٕے کٔنۍ لیکھن بہٕ یَتھ ٹین 23 ڈگری, یہِ تہِ ہیٚکہٕ نہ بہٕ 1/cot 47 ڈگری, ٹھیٖک چھا, یِتھ کٔنۍ یہِ ٹین گوٚو اُلٹہٕ کاٹُک, تِتھٕے کٔنۍ گوٚو یہِ ٹین, ٹھیٖک چھا, وۄنۍ بَنیو مےٚ اکھ چیٖز, بہٕ لیکھن وۄنۍ وٕچھو کاٹ, بہٕ زَن لیکھن ییٚمہِ بدل ٹین 90 ماینس 90 کیاہ والہٕ بہٕ, تَتہِ روزِ مےٚ 48, ییٚلہِ بہٕ 90 والہٕ 42, تَتہِ کیاہ روزِ مےٚ 48, ٹھیٖک چھا, ڈِوایڈ باے کیاہ چھُس بۄن کَنیتھ کاٹ 42 ڈگری, ٹھیٖک چھا, یِتھٕے کٔنۍ ٹین 23, یہِ ہیٚکا بہٕ لیکھِتھ ٹین 90 ماینس 90 کیاہ والہٕ بہٕ, تَتہِ روزِ 23, ییٚلہِ بہٕ 90 والہٕ 47, تَتہِ کیاہ روزِ مےٚ 23, ڈِوایڈ باے کاٹ کاٹ 47 ڈگری, یہ ہمیں بھی پتا ہے, آپ کو بھی پتا ہے کہ ٹین 90 مائنس ٹھیٹا کس کے برابر ہوتا ہے, کاٹ ٹھیٹا, ٹھیٹا ٹھیٹا کیا ہے یہاں پر 42, گو کاٹ 42 ڈگری, ڈیوائڈ بائی کاٹ 42 ڈگری, بیٚیہِ کیاہ چھُ سر ٹین 90 مائنس ٹھیٹا, یہِ تہِ گوٚو کاٹ ٹھیٹا حظ برابر, ٹھیٹا بدلہٕ کیاہ چھُ 47 ڈگری, ڈِوایڈ باے کاٹ 47 ڈگری, یہِ تہِ گژھِ کینسل, آنسر کیاہ بَچاو 1, ٹھیٖک چھا, نو اس کا دوسرا پارٹ جو ہے وہ آپ خود کرو گے, ڈو یور سیلف, ٹھیٖک چھا, ڈی واے ایس سُہ ہیٚکِو تُہۍ پانہٕ تہِ کٔرِتھ, بِلکُل چھُ یِتھٕے کٔنۍ کَرُن سُہ, مگر تَتھ چھُ آوُن اَسہِ 0 برابر, ٹھیٖک چھا, یِہوے میتھڈ چھُ کَرُن, تَتھ منٛز تہِ گژھِ اُلٹہٕ, یا تَتھ منٛز کِتھ کٔنۍ گژھِ کیاہ پارٹ چھُ سُہ, تَمیُک آنسر چھُ اَسہِ کَڑُن 0, ٹھیٖک چھا, بِفور یوٗ پوز دَ ویٖڈیو ٹُو نوٹ اِٹ ڈاوُن. Now students, our third question is, if tan 2a is equal to cot a minus a tan, where 2a is acute angle, find the value of a. یہ اِمپاٹنٹ کوسچن ہے, ایٚگزام مےٚ آتا ہے یہِ کوسچن, ٹھیٖک چھا, یہِ ایٚگزامس منٛز چھُ یہِ کوسچن یِوان, امہِ آیہِ کٔر اَسہِ اَمہِ آیہِ یُس مےٚ برٛونٛہِم لیکچر دیُت تتھ منٛز کٔر اَسہِ امہِ آیہِ ایٚگزامپٕل کہِ کِتھ کٔنۍ کَڑو أسۍ فاینڈ ییٚمیُک اے یُک ویلیوٗ, ٹھیٖک چھا, گوٚو یَتتھ وٕچھو أسۍ, اگر اَسہِ ٹین 2a چھُ برابر کاٹ اے ماینس 18 ڈگری, یُس یہِ 2a چھُ یہِ کیاہ گژھِ آسُن ایٚکیوٗٹ اینٛگٕل, تہٕ تُہۍ کٔڑِو کَمیُک ویلیوٗ, اے یُک ویلیوٗ, ٹھیٖک چھا, اے یُک ویلیوٗ کَڑو, تھٲیتو نظر اے یُک ویلیوٗ کِتھ کٔنۍ کَڑو أسۍ, اگر بہٕ یہِ چیٖز کَرَن یَتَس سالو, تھٲیتو نظر, بہٕ ہیٚکا لیکھِتھ ٹین
تو اتھ اتھ نظر کیا چھ مے کوسچن ٹین 2a کتھ مے برابر سو چھ مے برابر کاٹ a مائنس 18 a مائنس 18 ٹھیک چھا یہ چھ تہ تہ پائی مے تہ پائی کہ کاٹ ٹین تھیٹا چھ آسان برابر کاٹ 90 مائنس تھیٹا تھیٹا بدل کیا چھ 2a گو بہ ہیکا لکھت ان بدل کاٹ 90 مائنس تھیٹا تھیٹا بدل کیا چھ 2a از اکول ٹو یور کیا چھ کاٹ a minus 18 degree ٹھیک چھا یہ کاٹ کاٹ گژھِ کینسل ٹھیک چھا اتہ کیا رود اتہ رود 90 minus 2a کتھ برابر a minus 18 ٹھیک چھا یہ 2a تر یور یہ کیا بنہِ minus ٹایمز a minus ٹایمز a بنہِ یور یہ چھُس minus 18 یہ 90 تر یور یہ بنہِ minus 90 ٹھیک چھا مائنس مائنس گو پلس اکھ کس گے مائنس 3 ٹائمز اے ٹھیک چھا 1918 کیا گو مائنس 108 108 مائنس مائنس کینسل 3 3 9 اتھ درو اکھ 3 6 18 گو اے اس درو اس ویلیو 36 ڈگری 36 وچ از آلویز ایکیوٹ اینگل ٹھیک چھا لیس دین 90 ڈگری گریٹر دین 0 از اکول ٹو دیٹ از اٹ از آلویز ایکیوٹ اینگل ٹھیک چھا گو اس کیا درو ایک ویلیو 36 ڈگری بیفور یو پوز دا ویڈیو ٹو نوٹ اٹ ڈاؤن نو اسٹوڈنٹ باتیں ہم اگلے کوشچن کی طرف کوشچن نمبر 4 تو کوشچن ہے ہمارے پاس ٹین ایف ٹین اے از اکول ٹو کارڈ بی پرو دیٹ اے پلس بی از اکول ٹو 90 ڈگری اگر ہمیں یہاں پر دیا گیا ہے کارڈ ٹین اے کس کے برابر ہے کارڈ بی کے برابر تو ہمیں دکھانا ہے اے پلس بی از اکول ٹو 90 ڈگری کے برابر ٹھیک چھا اگر اس یتھ وچو اس ٹین اے تو کارڈ بی یعنی کوشچن چھ اس یتھ دیت کہ ٹین اے ہسا چھ برابر کارڈ بی یس تو ہو سا اے پلس بی ہسا چھ برابر 90 ڈگری ٹھیک چھا تھو تو نظر یہ کتھ کن کرو سالو اگر اس یم بدل ٹین ٹین کتھ آسان برابر ٹین تھیٹا چھ آسان برابر کاٹ تھیٹا یعنی کاٹ 90 مائنس تھیٹا ٹھیک چھا گو بہ کران کام بہ لیکھن تیلی یتھ بہ ہیکہ لیکھتھ ٹین اے چھ مے اور دیت برابر کاٹ بی یس کاٹ بی یس گو ٹین تھیٹا تھیٹا بدل کیا چھ اتھ اے گو ٹین تھیٹا چھ مے آسان برابر کاٹ 90 مائنس تھیٹا گو بہ ہیکہ یتھ لیکھتھ کاٹ 90 مائنس اے از اکول ٹو کاٹ بی تھس بہ اتھے کٹھ ٹھیک چھا کاٹ کاٹ گژھِ کینسل 90 مائنس اے کا درو برابر یہ درو اسہِ برابر بی یس ٹھیک چھا کیازِ یور گوٚو کاٹ یور تہِ گوٚو کاٹ کینسل یہِ چھُ مائنس ٹایمز اے یہِ کیاہ بنہِ اپٲرۍ یہِ بنہِ پٕلس ٹایمز اے گوٚو سُہ نیرِ برابر اے پٕلس بی از اِکول ٹُو 90 ڈگری یہِ دیکھو یہِ ہمہِ نِکالنا تھا کہ اے پلس بی ہے سا تو برابر کا 90 ڈگری یس ٹھیک چھا سو سٹوڈنٹس پلیز بفور یو پوز دا ویڈیو ٹو نوٹ اٹ ڈاؤن نو اور کوشچن سکس تو از جو کوشچن ففتھ ہے وہ سیم ایز کوشچن نمبر جو ہم نے کوشچن نمبر 3 یا اس سے پہلے ایگزامپل کی تھی سیم وہی ہے اس کے سیم وہی پروسیس ہے اس میں بھی ٹھیک ہے تو اس کا کوشچن نمبر 6 کوشچن نمبر 6 چھ اس ونا دپن اگر ہسا اے ایف اے بی تو سی آر انٹیریئر اینگلز اگر اے بی سی چھ انٹیریئر اینگلز اکس ٹرینگل ہند مان تو ٹرینگل چھ اکھ ٹرینگل چھ اے بی سی تیلہ ہو سا پرو دیٹ سائڈ بی پلس سی ڈوائڈ بائی 2 از اکول ٹو کاس اے بائی 2 دپان کوشچن چھ ونان بہ سمجھے بی دپان کوشچن ہسا چھ ونان اگر اے بی سی چھ یم چھ ترے اینگل یم چھ ونان دپان اس ہسا چھ انٹیریئر اینگلز کیا چھ اس چھ انٹیریئر اینگلز اکہ ٹرینگل ہے ٹھیک چھا اے تا ٹرینگل چھ ناو اے بی سی تیلہ ہو سا سائن بی پلس سی ڈوائڈ بائی 2 از اکول ٹو کاس اے بائی 2 یعنی یہ چھ اس پرو ہاؤ ٹھیک چھ امپورٹنٹ کوشچن چھ یہ تہٕ یہِ تہِ چھُ اِمپارٹیٚنٛٹ کوسچن ٹھیٖک چھا مگر یَتَتھ تھٲیزِ دھیان اَسہِ چھُ اکھ چیٖز اورے تہِ دَپان اے بی سی ہسا چھُ اِنٹیٖریر اینگلٕز ٹھیٖک چھا اِنٹیٖریر اینگلٕز ییٚلہِ أسۍ وٕچھان چھِ اِنٹیٖریر اینگلن ہُنٛد سم چھُ آسان برابر 180 ڈگری یعنی سم آف اینگلٕز اِن اےٚ ٹرٛینگٕل اِز اِکول ٹُو یعنی اِز 180 ڈگری ٹھیٖک چھا مگر یِم چھِ وَنان اِنٹیٖریر اینگلٕز گوٚو بہٕ لیکھ تیٚلہِ وُے ناو اَسہِ چھُ پَیی اینگل اے پٕلس اینگل بی پٕلس اینگل سی یہِ ہسا آسہِ برابر کَتھ 180 ڈگری ٹھیٖک چھا کیازِ آسہِ 80 ڈگری بِکاز اینگل سم پراپرٹی
ترین اینگلن ہن سم برابر اکس ٹرینگلی مز یہ پی سا برابر اکھ شیت ڈگری ڈوائڈ بوتھ سائڈس بائی ٹو دنوئی سائڈو کر سائڈو کر ڈوائڈ اے ٹو سی یل بہ کر اے پلس بی پلس سی ڈوائڈ بائی کیا گوس ٹو یل بہ اکس رس شیتس تہ کر ڈوائڈ ٹو تک کیا روز نائنٹی ڈگری ٹھیک چھا وی وچھتا اہس ہاؤن سائن بی پلس سی ڈوائڈ بائی ٹو از اکول ٹو کاس اے بائی ٹو اگر بہ یت کم اخ چیز کر بہ ہیک یت کن لکھت اے بائی ٹو پلس بی پلس سی ڈوائڈ بائی ٹو از اکول ٹو نائنٹی ڈگری چیک کر لو مے ترو اے ایس ڈوائڈ الگ ٹھیک چھا ہمن دون تھوم الگ یہ پلس یہ تارو اپری کیا بن مائنس گو بی پلس سی ڈوائڈ بائی ٹو نیر برابر نائنٹی مائنس اے بائی ٹو ٹھیک چھا نائنٹی مائنس اے بائی ٹو دنوئی سائڈو کرو سائن ایپلائی یم سائڈ تہ کرو سائن ایپلائی یم سائڈ تہ کرو سائن ایپلائی ٹھیک چھا ایپلائی بوتھ سائڈس بائی سائن ایپلائی بوتھ سائڈس بائی سائن دنوئی سائڈو کرو سائن ایپلائی گو یہ بنے سائن سائن بی پلس سی ڈوائڈ بائی ٹو از اکول ٹو سائن نائنٹی مائنس اے ڈوائڈ بائی ٹو اگر تُہۍ یتھ چیزس دِیو نظر یتھ چیزس یہ بنہِ سائن نائنٹی مائنس ٹھیٹا ٹھیٹا بدلہٕ کیاہ چھُ ییٚتہِ اے بائی ٹو گوٚو بہٕ ہیٚکا یہِ لیکھِتھ برابر کاس اے بائی ٹو چیک کر لو کاس سائن نائنٹی مائنس ٹھیٹا چھُ آسان برابر کاس ٹھیٹا ٹھیٹا بدلہٕ کیاہ چھُ ییٚتہِ اے بائی ٹو تُہۍ کٔرِو چیک یِہوے اوس نہ ہاوُن سائن بی پلس سی ڈِوایڈ بائی ٹو از اکول ٹو کاس اے بائی ٹو ٹھیٖک چھا اے بائی ٹو بِفور یو پوز دَ ویٖڈیو ٹُو نوٹ اِٹ ڈاوُن سو سٹوڈنٹ دِس اِز اَور لاسٹ کوسچن ایٚکزرسایز 8.3 تو کوسچن ہے ہمارے پاس ایکسپریس سائن 67 ڈگری پلس کاس 70 کاس 75 ڈگری ان دَ ٹرمز آف ٹرائیگونومیٹرک ریشیوز آف اینگل بٹوین 0 اینڈ 45 ڈگری ہمیں یہ ایکسپریس کرنا ہے سائن 67 ڈگری پلس کاس 75 ڈگری کس کے برابر کس کے بیچ میں 0 اینڈ 45 کے بیچ میں یعنی اچھ یم ایکسپریس کرنا یہ کوسچن ونان دپان یم کریو سا تو ایکسپریس کت کت درمیان یعنی 0 تو 45 درمیان ٹھیک چھا کوسچن کرو سالو گو بہ لیکھ تیلہ یت اخ چیز کرو یم سات کوسچن وچھو کوسچنس من اس دت کیا اچھ دت سائن سائن 67 ڈگری پلس کاس 75 ڈگری ٹھیک چھا کاس 75 ڈگری اگر بہ یت کر سائن 90 مائنس 90 یس کیا وال بہ تت روز مے 60 یل بہ 90 یس وال تروو تت کیا روز مے 67 ڈگری ٹھیک چھا 67 ڈگری پلس کاس 90 مائنس 90 مائنس نمتھن کیا وال بہ تت روز مے 5 یل بہ نمتھن ژٹ کیا 15 وال یعنی یل بہ نمتھن من کر کمی 15 ہز تت کیا روز مے 75 ون بنے فارمولا سائن 90 مائنس ٹھیٹا کتھ آسان برابر کاس ٹھیٹا ٹھیٹا بدل کیا 23 ڈگری پلس کاس 90 مائنس ٹھیٹا سہ برابر سائن ٹھیٹا ٹھیٹا بدل کیا 15 ڈگری چیک کر لو 15 اینڈ 20 وچ از لائز بٹوین 0 اینڈ 40 ڈگری تُہۍ وٕچھِو ترٛووُہ تہِ زیٖروَس تہٕ پانٛژتٲجِس درمیان پنٛداہ تہِ زیٖروَس تہٕ پنٛدہَس درمیان تھٲو ٹھیٖک چھا تہٕ سٹوٗڈنٛٹٕز بِفور یوٗ پوز دَ ویٖڈیو ٹُو نوٹ اِٹ ڈاوُن